الرحيم اللهم قل لوليك الحجة بن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرزق طوعا وتمتعه فيها طويلا یا رب محمد وآل محمد رب صلی علی محمد وآل محمد سارے مل کے صلوات پڑھو صلوات پڑھنا بھی دلیل عبادت ہے سارے مل کے خندہ پیشانی نال صلوات پڑھو سب تو پہلے میری یہ دعائیں نے خلا کے عالم توڑا اس عزا خانہ شبیر مظلوم دی صفحہ ماتم تے ٹورایا منظور تے مقبول بانیان مجلس احالیان محبوب شاہ تو ساریاں دی سایو جمیلہ مالک منظور تے مقبول ساڑے آزاداری دے دن ملک پاکستان جتھاں جتھاں بھی مولا دی آزاداری ہوندی ہے باخریت نال سارے مل کے اپنے اپنے گناہ دی مغفرت واسطے صلوات پڑھو اللہم صلی علی محمد وآل محمد ماشاءاللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم بسم اللہ الرحمن الرحیم ماشاءاللہ سبحان اللہ الحمد للہ رب العالمین سبحان اللہ سبحان اللہ الصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین رسول ذات صلوات وآل طیبین الطاہرین المعصومین ماشاءاللہ ولعنۃ اللہ علی اعدائہم اجمعین الی یوم الدین اما بعد بسم اللہ الرحمن الرحیم اسلام مہدے دفن تو پہلے رومن دے دن تے ہاتھ میات نو سخات نہ لاؤ کرو کوشش جلدی ہے وہ دفن کرن دی تے جنازہ پڑھا دفنا تے کیڑا جرم عقیل دے پتر کیتا ہے تے
یا گال میں کو سمجھاؤ کہت لکھیا ہے میات نو پارسیاں بازار دی سیر آفرین بھائی پتران دی زندگی ہوئی سوائے کرنے حسین دے دنیا دے کوئی سونی ہے کی سونی آن دیتی آج دیگے مجلس پوری میں سرکار مسلم دی پڑھنا چاہتا ساڑھے نبی تو پونے 600 سال پہلے ایک نبی گزرے جس کا نام حضرت عیسیٰ ہے حضرت عیسیٰ 500 سال پہلے ایک نبی گزرے جس کا نام زرتشت نبی ہے اس زرتشت نبی دی نسل اس دے وسیع تو چلی ہے جس کا نام ہے حضرت نبت حضرت نبت تو یہ نسل چلی آج بھی وہ قبیلہ ایران ملک ایران ایران تے عراق دے موجودہ بارڈر دے پہاڑی علاقے دے وچ آج بھی وہ قبیلہ موجود ہے جس دا نبتی قبیلہ نبتی قبیلہ آج بھی موجود ہے یہ نبتی قبیلہ جتھے آباد ہے یہ گل یاد رکھیا ہے عرب دے وچ زراعت کوئی نہیں عربیاں دا پیشہ تجارت ہے مال تجارت سخت گرمیاں دے موسم سخت سردیاں دے موسم یہ موجودہ امارات دے علاقے مال تجارت بن کردے آنے عرب لوگ سخت گرمی دے موسم یہ ملک کے دمشق کردے آن شام دا موسم ٹھنڈا ہوندا ہے جڑے ظاہر بیٹھے ہو جان دیو تے معتدل موسم اے عرب دے لوگ مال تجارت لے کے اتھے ویندے ہیں جتھے آج نبتی قبیلہ موجود ہے اے مال تجارت ادو دی ضرورت دا سامان ادھے لے آنا ادو دی ضرورت دا سامان ادو ادھے لے آنا ایجی میں تاجر کر دیں عرب ایران دی ضرورت دا سامان انہاں ادھے ایران لے آنا ایران اچھوں عرب دی ضرورت دا سامان انہاں ادھے لے آنا حضرت عمران مال تجارت لے ویندے حضرت عمران نو اللہ نے 4 پتر دیتے ہیں سبحان اللہ طالب عقیل جعفر علی 4 پتران حضرت عمران
چمہاں پترا چ تاریخ دی 10 سال دا فرق ہے. طالب تو چھوٹا عقیل 10 سال دا فرق. عقیل تو چھوٹا جعفر، طالب تو چھوٹا عقیل، عقیل تو چھوٹا جعفر، جعفر تو چھوٹا مولا علی. ظاہراً علی چھوٹے، حقیقت کیا ہے؟ جدا نبی پاک فرمایا کنت نبی آدم بین الماء والطین، ادھر مولا علی علیہ السلام نے فرمایا کنت ولی آدم بین الماء والطین. اجا آدم دی مٹی وکھری آئی، پانی وکھرا آئی، میں ادھر بھی ولی ہوں. حضرت عمران مال تجارت لے اگے جدہ تجارت کرے نا، کدی جعفر نال بنیا، کدی طالب نال. طالب دی سرکار نے شادی کوئی نہیں کی تھی جو حضرت طالب دا جوڑ حضرت عمران نو لگدا ہی کوئی نہیں. اس واسطے حضرت عمران دا لقب آئی ابو طالب. ایک مسلمان دی یہ چلاکی آئی جو حضرت عمران دا اصل نا چھپا کے لقب ظاہر کیتا، جو بدیاں نو پتہ ہی نہ لگے جو قرآن مجید دی سورت آل عمران کیڑے عمران دی شان ہے. یہ مسلمان دی چلاکی. سرکار بننا تا اپنے انہاں پتران لے ویندے. اس علاقہ معتدل موسم سرکار نے تیاری کی. حضرت عمران دے قافلے تے ڈاکو حملہ نہ ان کر، باقی چھوٹے چھوٹے قافلے تے حملہ کر کے ڈاکو لوٹ لیندے ہیں. اس دور دے جڑے چھوٹے تاجران وہ انتظار کریں کہ حضرت عمران دا قافلہ ٹرسی تے اسا اپنے 2 4 اٹھ نال رلا چھوڑے. سبحان اللہ. کیوں؟ حضرت عمران نو ایک تقابہ دا متولی سمجھ کے لوگ حیا کریں ہیں، دوسرا انہا ہاشمیاں دی تلوار دا ڈر اتنا ہائی بدے. سرکار اس علاقے دی تیاری کی تھی. معتدل موسم، سونا ٹھڈی میٹھی روت جس نو تسا زبان چاہنے. ماشاءاللہ. سرکار نے اپنے پترن سے دیا، میرا لال میرے نیڑے آؤ. اس سفر میرے نال میرا عقیل ٹوٹ سی. سبحان اللہ. عقیل نام بھی عقل دی بلندی دی وجہ تو حضرت دا نا عقیل آئی. سبحان اللہ. مثال دے جس دے نال امامت مشورے کرے اس کو بڑا ہی کوئی عقیل ہوندے. حضرت علی علیہ السلام نے ام الحسنین دے ٹور ونجن تو بعد اپنے اس عقیل بھرا نو آکھیا بھائی عرب وچ کوئی ایسا رشتہ تلاش کرو میں علی شادی کرنا چاہتا. سبحان اللہ. یعنی امامت مشورے کر دی آئی حضرت عقیل. سبحان اللہ. سونی جوانی حضرت عمران، حضرت عقیل، سونی سواری، سونی شخصیت، خوبصورت چہرہ، نوجوان حضرت عقیل قافلہ لے کے ٹرے. لوگ جڑے انتظار چاہن وہ نال نال رل دے گئے. قافلہ ڈیر سارا ہو گیا. سبحان اللہ. جدہ اس جگہ تے پہنچے اس ویلے اتھے حکومت پہ کردہ ہے حضرت نبت دا 7واں وسیع نبت دا پوترا جڑا اتھے بادشاہ ہے. سرکار مال تجارت لے کے گئے. میں نے بازار پہنچے. اس نبت ثانی دے پوترے بادشاہ نے
خبر ملی کہ عرب دے ایک معزز قبیلے دا سردار ساڈے شہر وچ مال تجارت لے کے آیا سبحان اللہ خاندان قریش دا فرد ہے اس قبیلے دا سردار ہے وہ مال تجارت لے کے آیا وہ آپ بادشاہ ہے اس وزیر لے مشیر لے سواریاں لائیاں آپ ٹر کے حضرت عمران دے کول حضرت عمران دا سلام کیتا تے بڑی عزت و احترام نال حضرت عمران نو حضرت عقیل نو نال رلا کے اس اپنے دربار چا سبحان اللہ دربار چا کے بڑے عزت و احترام نال بچھا کے ادے سرکار سارے نبی دی شریعت ہے میں ایک نبی دے وسیع دا پوترا ساڈا خاندان عزت والا ہے تساں بہت بڑے عزت والے خاندان دے فرد ہو ماشاءاللہ ساڈے نبی زرتشت دی شریعت وچ کچھ اللہ دے آخری نبی دیاں نشانیاں لکھی ہوئی سبحان اللہ سبحان اللہ جن دے متعلق میں تواڈے کولوں یہ پوچھنا چاہنا اس وقت اجا سانے عیسوی ہے ہجری نہیں اس لیے 1.5 سال مسلمان ہومن دے سوچے ہی کوئی نہ سرکار اتھے گئے ماشاءاللہ سرکار فرماون لگے دس جڑا تواڈے نبی دی شریعت وچ نشانیاں لکھی ہوئی ہیں او میں دساں یا میرا اے پوتر دسے سبحان اللہ وعدہ سرکار اسا تے پوچھنا جو ہے چاہے تساں دسو چاہے تہاڈا بیٹا دسے شباب آئی جناب عقیل دا سبحان اللہ میں جناب عقیل دے بارے چ کی تین تعریف کراں مولا علی علیہ السلام ہے وجہ اللہ کیا کہنے طریقہ دیے حضرت عقیل دی این مشابہت مولا علی نال رل دی جائے سبحان اللہ سبحان اللہ دربار وچ اپنی کرسی تو اٹھی کے فرماون لگے جو تواڈے نبی زرتشت دی کتاب وچ یہ نشانیاں لکھی ہوئی ہیں جو نام دا محمد ہو سی سبحان اللہ اللہم صلی علی محمد اس دا سایہ کوئی نہ ہو سی یہ ٹر سی تو اس دے اتے ابر سایہ کر سی سبحان اللہ جتھو گزر سی کدوں پتھر سلام کرے سن مکان جگ جگ کے سلام کرے سن درخت جگ جگ کے سلام کرے سن سبحان اللہ سبحان اللہ یہ نشانیاں لکھی ہوئی ہیں کہ عبداللہ دا پوترو سی خاندان بنی ہاشم دا سردار ہو سی نام محمد مصطفیٰ ہو سی اللہ دا آخری نبی ہو سی ادھے سرکار یہ نشانیاں عرض کرن لگا آقا سانو کلمہ پڑھاؤ سبحان اللہ کیا کہنے حضرت عمران نے اس ویلے واہ بھائی واہ اجا سانے عیسوی آئی ہجری کوئی نہ شروع ہوئی اجا زہری اعلان نبوت بھی اللہ دے نبی نے کوئی نہ کی اس لئے سرکار نے اتھے ایران دے ملک چ کلمہ پڑھایا واہ بھائی واہ نعرہ حیدری ماشاءاللہ کیا کہنے سرکار نے کلمہ پڑھایا سارا دربار بھرے ہویا ہائی وزیرین مشیرین لوگ اس خاندان دے معزز قبیلے دے وہ بھی نبی دی اولاد ہیں سارے جمع اس خاندان دیا مستورات اس محل دے چھاتے حضرت عقیل دی تقریر سنی مسلمان ہو گئے تو کیا کیتا حضرت نبت ثانی جڑا اس نبی دا 7واں وصی آئی
اس سرکار دا ہاتھ نہ پیا وکھرا لے گیا وکھرا ون کیا دا سرکار دیاں لے گلا کریں دے تے نہیں اللہ نے میں نے ایک دی دیتی ہے میں بھی ایک نبی دی اولاد ہی چھواں سبحان اللہ تساں بھی نبی دی نسل ہی چھو اللہ نے میں نے دی دیتی ہے اج تائیں تساں نہ سنیا ہو سی کہ جناب عقیل دے حرم دا نا کیا ہے جناب مسلم دی ماں دا نا کیا سبحان اللہ نے میں نے بیٹی دیتی ہے جس نے چار دیواری تو باہر اج تائیں قدم نہیں رکھیا اللہ عبادت خدا وچ مصروف رہندی ہے تے جے اگر اپنے اس پوتر واسطے اے رشتہ قبول چ کرو جے وجہ نال ساری قوم ساری مسلمان تھی گئی ہے محمد مصطفیٰ دا کلمہ جی نہ پڑھ لیا ہے سبحان اللہ تے تواڈی بڑی مہربانی آن واحد رشتہ قبول کیتا حضرت عمران نے اپنے پتر عقیل دا عقد پڑھیا سبحان اللہ 7 دن خوشیاں کیتیاں رہائش محل وچ مال تجارت فروخت کر کے اس محل وچ رہائش شادی تھی گئی 7 دن خوشی کیتی غربا مساکین نو کھانے کھواونا سبحان اللہ اس دے بعد جدہ ٹورن لگے تو ہون سرکار پہ فرمیندن کاف لے لیا کہ میری گل یاد رکھیا ہے ہون دوران سفر ادھا قافلہ 2 میل لگا ہوئے ادھا 2 میل پیچھا ہوئے سبحان اللہ سبحان اللہ ساڑھے خیمیاں دے نیڑے جتھے قیام کرنے ساڑھے خیمیاں دے نیڑے کوئی بندہ ساڑھے خیمیاں دے قریب نہ آوے جو میرے نال ساڑھی غیرت ہے سبحان اللہ یہی ہاشمیاں دی غیرت دے کوئی بندہ نیڑے نہ اس لئے سالہ سال لگ ویندے ہیں اٹھا دے سفر آئیں اس سے سفر ہے حضرت مسلم دی ولادت ہوئی سبحان اللہ سبحان اللہ اس سے سفر ہے حضرت مسلم دی ولادت ہوئی حضرت مسلم دی والدہ دا نام ہے عالیہ نبتیہ سرکار واپس آئے اجر راستے میں چین تو سرکار نے غلام بھیجیا مکہ کہ جاؤ وائندس میں اپنے عقیل پتر دی شادی کی تھی آئی سال پورا گزر گیا ہے اللہ نے میں پوترا دیتا ہے سبحان اللہ نام میں مسلم رکھے ہے سبحان اللہ پریشان تو نہیں ماشاءاللہ ماشاءاللہ نویاں گلاں سن کے بندے پریشان ہو گئے ماشاءاللہ نام ہے مسلم رکھا ہے تاریخ آدھی ہے سائیں جعفر الزمان دی کتاب پڑھنی تاریخ آدھی ہے کہ جناب حمزہ تے محمد مصطفیٰ مکہ دے باہروں بیر حمزہ دے کول اس نے 2 میل دے فاصلے تے بیر حمزہ آئی ہوں بڑا سارا شہر ہو گیا نا تے آبادیاں بد گئیاں ہوں آبادی دے وچ آ گیا اس نے بہرائی 2 میل اتھے آ کے انتظار پہ گردن اس قافلے دی سبحان اللہ سبحان اللہ سرکار محمد مصطفیٰ جناب امیر حمزہ انتظار پہ گردن قافلہ گزردہ رہا اٹھ ٹردے رہے اچانک وہ اٹھ بیٹھے جس اٹھتے ماں دی جھولی وچ حسین دا وکیل آئی سبحان اللہ حضور پاک نے چاہیا گھر لے آئے تھوڑا سن آئی میری آلیہ سین دا سین فاطمہ تو زہرا دا آ کے حضرت مسلم نو پاک نبی نے سین زہرا دی جھولی وچ رکھیا تے فرمایا بیٹا میری مرضی یہ ہے جو اپنے پترا تو پہلے مسلم نو تو چاہ سبحان اللہ بی بی نے جھولی چایا کائنات نو شرافت دا سبق دیون والا خاندان بی بی نے پیار کیتا
سر تے بوسا دیتا، سر تے بوسا دے کے بی بی نے فرمایا مسلم یاد رکھے شریف کانڈ سننے دن۔ ازاداروں بی بی نے مسلم واپس دے دیتا، مکا چھوڑا۔ مسلم جوانی چڑھیا، غازی دے ونڈے دی بھیڑ نال اک دویا، اللہ نے 6 پوتر دیتے، ایک بیوی 2 دھیاں۔ مسلم وفا انج کیتی جدہ واپس ہٹن کربلا دے واقعات تو بعد تا ہر کوئی ہٹیا ہے، مسلم دیاں 8 اولادیں جو کوئی بھی جیتا۔ 2 پتر کوفہ شہید ہو گئے، 2 سفر اج رول گئے، 2 دی پتہ ہی کوئی نہیں جو قبر کی تھے۔ وفا کیتی جناب مسلم، مکا چھوڑا۔ اللہ تھوڑی زندگی دراز فرمائے۔ دین تو پتر قربان کیتے، مکہ دے باہر ون حسین رویا، لکھ لکن برا براواں میاں رنیوں یا اکھی بہنا تو لکیاں نہیں راندیاں۔ بی بی آئیے ڈٹھے برا حسین نو، شبیر دیاں رنیوں یا اکھی نظر آئیاں، ویک کیا دیئے اماں دا جایا۔ یہ کیڑا درد ہے بکھرا ون روئن دئی، نانے دا درد ہے، بابے دا درد ہے، ماں زہرا دا درد ہے، کیڑا درد ہے جڑا وکھرا ون روئن دئی۔ ہولے ہولے حسین بیٹھا دا اماں دی جائی، نانے محمد نال ایک بابا علی ہوندائی، ہر جنگ چوں فتح نال ولدے آئیں، تیرے میرے نال پہ ویندن 4 علی۔ اگر یہ اپنی اصلی حالت انجے رہ گئے نا تے کسے مقام تے رل کے میرے نال لگے گئے تو کوئی فوج سامنا نہیں کر سکتی، تے جے اگر یہ کسے مقام تے انہاں چوانو کٹھا جوش آونجے تو زمین پھٹ ویسی، جنگ دا نقشہ بدل ویسی۔ جڑا مشن میں لے کے چلے ہاں میں اس نے پورا کرنا ہے۔ میرا یوم الست لا دا وعدہ ہے کہ میں کربلا دے میدان وچ کلیاں مریمنا ہے، تسا شام بننا ہے۔ میرے نال ہیں 4 علی، میں تائیں بہن تو پوچھنا آیا مینوں صلاح دے۔ بی بی آدھی تانوں صلاح دی لوڑ تکائی نہیں، جو تواڈے سر تے امامت دی پاگے سیدہ دے بہن، میرے سر تے امامت دی پاگے، تیرے سر تے تا اماں زہرا دی چادر ہے۔ میں تیرے کو صلاح پوچھدا، بی بی آدھی صلاح دا شرف بخشے تا علیاں دے نا گن کے 10۔ سیدہ دا پہلے عباس، وط محمد حنفیہ، تیسرا مسلم، تے چوتھا میرا سجاد بھی گھٹ کوئی۔ ازادہ راو جدہ امام نا چاہن، بی بی آدھی احمد جایا محمد حنفیہ نو وطن بیج، روزہ رسول تے بیج جا، نانے دے روزے دا مجاور کوئی نہیں، مستوران دا خیال رکھسی، نانی ام البنین دا خیال رکھسی، نکڑی ہوئی تیری دی صغرا دا خیال رکھسی۔ محمد حنفیہ نو وطن بیج، مسلم نو کوفے بیج، جو کوفے آلیاں دے خط پیان دیں۔ ایک دا زامن تسا پہ ونجو، ایک دی زامن میں آؤں۔ شبیر آدھے تسا کہندے زامن ہوتے، میں کہندہ زامن آ، بی بی ویک کیا دیئے سجاد دے زامن تسا پہ ونجو۔
سجاد تواڈے بعد امام ہونا ہے تے عباس دی زامن میں آ جتھے اکسیں اٹھائیں خیمے لے سی جیڑے لے اکسیں پٹے سی اس گل دی میں ضمانت دینی آ شبیر فرمیندن بہن عجیب وانڈ کیتی ہے جائے میرے نال میرے کول رانا ہے اس دے زامن تسا پمدے ہو جے تواڈے نال ونجنا ہے اس دا زامن میں بی بی آدیو با منزل امام ہونا ہے تواڈے بعد جتھے سجاد آکسی نا میں اتھے محمد عبداللہ پہنچا میں دوب چھار لویک سا میں سجاد دے حکم دی تعمیل کرے سا جو سجاد امام ہونا ہے ازاداروں چھڑیس محمد انبیاء جی سردار تو وطن بلوان وطن منجن دا نام آیا دا مولا تسا مولا فرمیندن اسا عراق منجن ہے یا عراق دا نام آئے عرض کریں دا مولا تسا امام ہو میری جرت نہیں جو میں انکار کر رہا میں مدینے والنا برا بڑھ کے ایک میری منت مان سیدہ دا کے مناونا چاہندے ادھے اور کچھ نہیں یہ منت میری من ان بہنند معاملہ دی مہار میں چدے میں لائے کے مدینے ٹور وینا اے کوئی جگلہ دی ڈا دیا اے کوئی سفرہ دی ڈا دیا معاملہ دی مہار لائے کے میں وطن دے ول وینا ماں دی قبر تے بیٹھی راسن نانے دی قبر تے بیٹھی راسن حسن میرا دی قبر تے بیٹھی شبیرہ دا محمد انبیاء والوان میری زینب بغیر نہیں نبھتی میرا مشن کامیاب نہیں ہوتا جتنے تائی میری بہن نال نہ ہو روندو یا ٹوریا روندو یا مسلم مدینہ ٹور گیا محمد انفیہ مسلم نسڑیا نے مسلم جی سردار تو کوفے ٹور ون میرا سفیر بان کے ون ہاتھ جوڑ کے آدھا کیوں کانو کان کرے نا کیوں نکھڑے نا ہے اگے محمد انفیہ نو وطن بھیجے میں نو کوفے بھیجے سانو طاقت کیوں کمزور کرے نا ہے شبیر فرمیندن تو میرا سفیر بن کے وان آدھا مولا سفیر واسطے گوان دی لوڑ ہوں دیئے فرمیندن اپنے دو پوتر نار رلا لائے تو کوفے ٹور ون جناب مسلم آئے نا غازی دی بین جی سردار سردار تو امر مل گیا ہے محمد ابراہیم دی تیاری کرا انہا میرے نال بجنا میری سین پتران دی تیاری بھی پئی کریں گی نال نال اکھی وسدیاں پئین محمد ابراہیم نو ویک کیا دا ابراہیم میرا اگئی اما ساڑیا پوشاک کا تبدیل کریں دی آئی آج اما دا انداز پہ دسیں دے آج ساڑی ماں بہو پئی رون دیئے اللہ جانے انشاءاللہ خیر پئی ہوئے ازاداراں میری سین پتران دی تیاری کرائی ہے تو پتران بی بی پئی یاد ہے میرے پتر یاد رکھا ہے قدم بقدم بابے دے نال روے آئے بابے دے قدمت دید رکھا ہے بابے دے اگو نٹورے آئے ہر منزل تے خیال رکھا ہے تے وقت بی بی پیا دی محمد بیٹا اس ابراہیم دا خیال کریں اے میرا چھوٹا پتر ہے چھوٹے پتران دے بارے چ ماما زیادہ جان دیاں آزاداراں بڑی کھائے اللہ تہاڈی زندگی دے نال فرماوے بھائی ذہن منتشر ہو ویندے جے آسے پاسے ویندے ہوئے عشق حسین دی ایک تار ہوندی ہے ذاکر تے مومن دے درمیان جلے تروٹ ونجے وت اوکھی جڑدی ہے تہاڈا خیال بدل ونجے تا اے اوکھی جڑدی ہے بی بی آدی ہے بی بی تیاری کر کے وارث دے کولا کھڑی آدی ہے محمد ابراہیم دا بابا سردار دا حکم ملے اے پوتر تیار ہیں ان پترانوں رلا لے تو سردار دے حکم دی تعمیل کرو بے شک بنیو لیکن میری گل اتنی یاد رکھیا ہے میرا چھوٹا پوتر راتی ڈرد ہے اس صرف اپنے گول سبب جب بس لگے تو بلن کرا ہے جو اگو عید نیڑے آ گئی ہے اتنے تائیں جناب مسلم دیاں ٹوٹیاں یا کولا کھڑیاں ویک کے آدھی اماں راج کے پیار کر لو ساڑیا بھراوا جیندہ کوئی نہیں
کہ میرا لال اما تسا تیاری پہ کریں دے اسا ویکھ کے آئیں امام حسین دی پاک دے پیج گل چاہیو ماما روندا ودا ماما دا رومڑا دلالت کرے دا ساڈا براوا جی دا کوئی نہیں جناب مسلم پتراں دے ہاتھ نپن تے ویکھ کے فرمانے میرے لال یہ دیر کیوں لائی نے آدن بابا نہیں سمجھا دی آج ماسا کو بہو پیار کرے دی رہیے نہ سوہان سکھ دی ساڑیا والا تے جدا کنیا دے دی رہیے کئی بار پوا کے چولے ساکو کئی بار لہے دی رہیے یہ جو بٹن کھلی دل آئے وہ چولے دے وال وال سمجھ دی رہیے اللہ دارا و مسلم پترہ دے ہاتھ نپن تے ٹور پائن پیادہ و وکیل حسین تے آلیادہ جدہ ٹور کوفہ دو پیا بہن دیر طیبہ سبڑے رخسار چمیداریا جدا پیوتے پتار تھیو لے گئے چور بھیڑ دیکھے میں گیا گال لاغے بھیڑ وانی ماری کو بہو چر تائی رو جناب مسلم کوفے 30,000 بندے نے بیعت کی تھی جناب مسلم یہ بیعت جناب مسلم دی نہیں امام حسین علیہ السلام دی بیعت آئی مسلم نے خط لکھے مولا حالات بڑے سازگار ہیں لوگ میری بیعت کر دے پہن مولا یہ دراصل بیعت تو آڈی ہے مولا تو سا تشریف لایا ہو جناب مسلم نے خط لکھے اشراف کوفہ گرفتار ہو گئے گورنر تبدیل ہو گئے ابن زیاد نے رات دے اندھارے پارچ نقاب پا کے گھوڑے تے سوار ہو کے آئے لوگوں نے انتظار آئی حسین دی یہ نقاب پا کے آئے تے اعلان کی تصدار الامارت کوئی مسلم نو اپنے گھر مہمان نہ ٹکاوے جڑا مسلم نو اپنے گھر مہمان ٹکے سی اسا دا گھر جلا دی سان اسا دے بچے مار چھوڑے سان ازادارہ مغرب دی نماز حسین دے وکیل پڑھائی پچھا ڈٹھا تا 3 بندے رہ گئے وجدہ آخری سجدہ کر کے حسین دا وکیل اٹھے سارے ٹور گئے کلہ رہ گیا دعا منگی کرو شالا کوئی پرائے شہر جو بلے نہیں گلیاں دے موڑاں دا کٹے دے دروازہ بند کرفیو لگ گئے ایک دروازے دے اگوں بیٹھے حسین دا وکیل توانا می عورت جے دروازے جو ڈٹھائے وے کیا دیا بندہ خدا اپنے گھر ٹوروان سیدہ رحمائی جے دا گھاری تنا ہوئے او کی دے ونجے آدھی مر ونجے آباوے تو حسین دا وکیل سیدہ رحمائی میں حسین دا وکیل آدھی میرے گھر ہو جانے پاوے میرے بچے مرے سے پاوے گھر جلا چھوڑے سے میرے گھر جاؤ قیام کرو جناب مسلم گھر جائے نا حجرے چبائے گئے مسلح عبادت
ہاتھ بچھایا ہے عبادت کردا رہا ساری رات جناب مسلم صبح دی نماز دا ٹائم ہوئے اس دا پترے اندر آیا ہے ڈٹھا ہے سو جو اما اندر ہی ویندی ہے باہر ویندی ہے ماں تو پوچھدا ہے اما ساڈے گھر کون مہمان ہے ماں دی کہیں نہ دس میرے لال ساڈے گھر حسین دا وکیل مہمان ہے اس بچے نے وان کے ابن زیاد نو اطلاع دیتی ہے ساڈے گھر مسلم مہمان ہے اجا مسلم مصلی عبادت بیٹھے آئے جو باہروں فوجا آ گئیاں گھوڑیاں دے ٹاپاں دی آواز سنیے حسین دے وکیل تلوار دی نوک دی ٹیک لائے کے کمر سدھی کیتی ہے باہر ٹرن لگے تواگو والائیے آدھی مولا کنویں دے سیدہ دے باہر وینا جنگ کرے نا آدھی باہر روان اوڑے تو کلہ سردہ بھر کے آدھا سانو کلہ لڑ دے نٹھا جو کہے نہیں سانو کلہ لڑ دے نٹھا جو کہے نہیں آدھی مولا باہر نوانیا سیدہ دا میری غیرت برداشت نہیں کریں دی جو میری وجہ تو کوئی غیر محرم تیرے گھارج قدم رکھے صدق تھی بنیا جناب مسلم باہر آ گئے گلیاں دے وچ جنگ کرنی پئیے حملہ کرے در فوجن اگو لالے در عقل مار گیا دا مولا آج میرے نال اکبر ہویا آج میرے نال غازی ہویا میں کوفہ لیا تو پوچھا جو حسین تو بیعت کی میں منگی دیئے ازادہ رو حسین دا وکیل بدل دائے ان جنگ کی تیئے 4 دستے فوج دے مارے نا ابن زیاد در بندہ گیا جو ایک دستہ اور فوج دا بھیج یاد ہے محمد ابن اشعث شرم نہیں آندی میں 4 دستے فوج دے بھیجنے ایک بندہ ہے جیڑا لڑدا پیا ہے تے تواڈے کولوں نہیں پیا مریندہ اس لے ویکھ کے آدا ابن زیاد گل میری یاد رکھ کسے کوفہ دے مکار سبزی فروش نال جگ نہیں او علی دا پتر انہاں دی لکھاں تے تک نہیں پوندی عملہ کریں دے فوجاں نو اگوں لا لیندے آدھے مولا میرے نال اکبر ہویا اج چٹیل میدان ہویا مینوں گلیاں چ لڑنا پائے گی ہے آدھن حرب نال مری سی انج مری سی آزاد رو انہاں گلیاں دے وچ خوہ بنائے نا لڑدا لڑدا حسین دا وکیل جان پیے دندان شہید ہو گئے اللہ جانے کے سن کے رومن دا دیئے کربلا دے مشن دا پہلا شہید ہی ہے کوفہ دا لیکن کربلا دے شہداء شمارے دندان شہید ہو گئے رات وحدی پئیے مسلمان جناب مسلم دے ہاتھ کانڈ پیچھے بار چھوڑے لائے کے دارالامارت ٹر پین جے سن سکتا ہے غلط پڑا تو میں مجرم ہوا کوفہ دیا بات تمیز عورتوں نے جناب مسلم دے بلدی ہوئی آگے سٹی جناب مسلم نو لے کے دارالامارت آئے یاد سلم الامیر امیر دا سلام کرے شیعہ بھاوے بھکھا بھاوے ترسا بھاوے زخمیاں لے کے آدھا مالی سے والا امیر الحسین اگر میرے واسطے کوئی امیر ہے دو زینب دویر آزادہ رہو جلے آکھیا جب میرے واسطے کوئی امیر ہے دو زینب دویر ہاتھ بدے ہوئے نیادن دارالامارا دی چھت لائے انہوں کئی آخری گل کرنا چاہنا ہے تو دسا انہا سیدہ دا پانی دیو پانی دے ترائے جام لین پیوین لگے تے نہیں پی سگیا خون رل ونیا زمین دے بیٹ چھوڑیا کیا چاچے علی کولو جنت کوثر دا جام ون پیسا ادادہ روتے فرمین دے پین یاد رکھ میری تلوار ویچ کے میری ذرہ ویچ کے میرا ادھار لہاوے
دیا کاغذ قلم دوا دے مخط لکھدا بیڑا نو لے کے گم پھرنا وے دارا لے کے دار الامارا دی چھت آئے نا تیرا جلاد آئین جنہ دے آتے تلوار آئین ہاتھ بلند کرے دے آئین ہاتھ خوشک ہو ونجنا از مسلم سار جھکائی کھلائے حسین منزل شراب تے خیمت باہر نکل کے ویڑ کر کے ودروں دے غازی دی دین فیاد مولا کئینو ودروں دے سیدہ دا ہائیو تیرا کھلا مریون دا صدقے غازی دا مولا کون ہے جڑا کلا پیا مرید سیدہ دا نویک سگ سیادہ مولا میں ضرور صبر کرے سا امام نے اگلی دراز کی تینا دا مولا دار الامارا دی چھت ایک غریب ہے جے دے ہاتھ بندے ہوئے گردل جھکائی کھلے جلاد دے ہاتھ تلوار ہے سیدہ دا سنیار مئی سے غریب نو بیٹھا رو جوادی جٹھے آدھا مولا بھین دی چادر دواستی میں نو کوفہ پہنچا مان سید آدھا لڑنا نہیں میں براد سرور جلے سرا سید آدھا دیوار دنال بیک جوادی جٹھے آدھا مولا ایک پرددار بی بی ہے جڑی جولی بنائی بیٹھی آدیا ماں دی جولی حاضر آدھا مولا کون سید آدھا میں غریب دی ماں زہرا سردن تو جدا ہوئے لاش بغار چاہیے غلط پڑا تھا مجرم ہوا یو کو جاگ سکتا مسلم دلہ شاہ مسلمان دا تماشا کہیں لہوں گلی جلائے وے دیر کہیں لہوں گلی جلائے وے دیر تائی تگادہ اسلام ہدائے ہے وہ دفن تو پہلے ہاتھ میت نو سکھا کرو کوشش جلدی ہے وہ دفن کرن دی جنازہ پڑا دفناؤ گڑا جرم کی لد پتر دہا یا گال میں کوں سمجھاؤ کہ تھا لکھے آئے میا تو نو پارسیاں بازار دی سیر کراؤ اللہ لعنت اللہ قوم الظالمین